دیو گے؟ میری تقریر سی عارف والے فیصلہ آبادوں میں جمعہ پڑھا کے آ رہا مولانا یوسف پسروری صاحب میرے نال سن تے او ضلع دی جدو حدود شروع ہوئی اگے پولیس نے ناکا لایا انہاں نو ڈکنا مولویوں نہیں ہوندا بس تے بھلیکھا یہ کڈ دین دلاں وچوں مولوی اونی دیر تک شریف نے جب تک تسی شریف رہو گے جے کوئی بدماشی وکھائے تے جواب دینا آؤں کہنے لگے جی تواڈے چو عبدالرؤف یزدانی کہڑا ہے میں کہا جی میرا ہی نام ہے اے جی تسی تھلے آ جاؤ اچھا میں کیا دعوت پکائی ہے تساں میری اے جی تواڈے تے داخلے تے پابندی ہے تسی نہیں جا سکتے پسروری صاحب تسی جا سکتے ہو میں کہا اچھا میرے کلاس فیلو بھی نے مولانا تو میں کیا ہوں میرے والا کام بھی تسی نبھا کے آیا جذر مینوں انہاں کرسی دے دیتی بہ جاؤ اے رب دا قرآن میرے ہاتھ وچ جے میں سچی گل سنا رہا تانوں ایمان دی گل دسن لگا لوکاں دی کی ہے مینوں کرسی تے بٹھاتا میں کہ ہن اگے نہیں میں جا سکدا تے واپس ساہیوال تے جا سکدا ہاں جی بالکل جا سکدے ہو تسی بوتل لیا کے انہاں مینوں پلائی پولیس والیاں مولوی نو بوتل پلائی نہ ملان گے تے پھر ٹنگے بھی جان گے حضرت کہنے کہ ساقی نے کچھ ملا نہ دیا ہو شراب اور جنہیں ساڈے وال منہ کرنا ہے وہ پہلا تارا بخشا کے آئے میں انہاں مولویاں چلے سر تو لتا تریک دیاں آر دیاں پار دیاں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا جڑا پیار کرے گا او دے نال پیار کران گے جڑا محبت کرے گا او دے نال محبت کران گے جڑا ساڈے نال وفا کرے گا او دے نال وفا کران گے جڑا ادب کرے گا او دا ادب کران گے جڑا احترام کرے گا او دا احترام کران گے جڑا بدماشی کرے گا گورنر طرح اڑا کے رکھ دیا نعرہ تکبیر رہبر رہنما عصمت مصطفیٰ شان مصطفیٰ اہل حدیث نہ بلاؤ میں گورنر دا نام لیا جے کتے انہاں دا نام نہ آ جاوے وچوں دے مولانا امیر حمزہ صاحب اس بات دے گواہ نے 2 جنوری نو تانگلیاں والے شہر دے اندر میں دن دے 12 بجے تقریر کر دیا گیا اور جڑا نبی دا گستاخ ہے وہ حلال دا ہی نہیں اونچی بولو حلال دا تے جڑا نبی دا گستاخ ہے دنیا تے رہ سکدا 2 تاریخ نو گل کیتی 4 تاریخ نو پٹاکا چل گیا تے کنے چلوایا اللہ بولو اللہ جنہوں اللہ دا نام ہوندا نا جنہ اللہ اونچا ہوئے ذرا بولو کنے اونچی بولو ذرا کنے تے جیڑا ہن بھی کرے گا ایسے رائے جائے گا او بولو ایسے رائے جائے گا انہوں عبرت دا نشان بنا دیتا جائے گا ذرا سن لے میں تینوں دسنا چاہنا کہ ایمان دی گل اللہ سانو نبیاں دے صحابہ دے نقش قدم تے چلا اللہ میں انہوں کیا میں واپس جا سکنا کہنے لگے جی ٹھیک ہے کار آئی انہوں کہنے لگے ایک سواری لے جاؤ انہوں آخیا جی لے جانے جب میں اٹھ کے اگاں ہویا نا آدھے نے مولوی انہوں نہیں کھڑنا آسا انہوں نہیں کھڑنا وہ کہنے لگے کوئی گل نہیں مولوی صاحب دا نا داخلہ بند دے تے اے اگے نہیں جا سکتے کہنے لگی کوئی گل نہیں ایڈا چنگا ہوندا تے تساں پھڑ کے بھایا ہوندا وہ کہنے لگے یار کوئی گل نہیں صرف پابندی لگی نہیں جی نہیں مولوی نو تو نہیں کھڑنا اچھا جی اگے دا راہ مال کے کوئی بیٹھے ہونا چھٹا ماریا انہیں تے پھڑکنا ہی پھڑنا تے سانو کنے نفلاں دا ثواب کئی ماواں آندیاں او پترا آ جڑا نا مولوی ہاں اے لگدا ہی نہیں ہو رہنا تے مینوں دسو ہاں کسے رہنا ہے دیکھا جو ہونے نہ کم ہو جائے